تشریف لیندن توڑ تالیاں دی گونج وچ جناب آصف بلوچ آصف صاحب یوٹیوب چینل شباب قلم والے جناب آصف بلوچ آصف صاحب سب تو پہلے جناب آصف بلوچ آصف کی طرفوں سارے سامعین السلام علیکم. دو چار دوڑیں دی حاضری کہ میں نہیں عاشق ہردے ڈٹھے بے شک آصف مردے ڈٹھے. میں نہیں عاشق ہردے ڈٹھے بے شک آصف مردے ڈٹھے. گلو لانے اگ دے اتے آہد آہد کردے ڈٹھے. دوڑا جی کہ تو من مرضی دے فیصلے کر ساڈا لاج لجاون ویکھیں. تو من مرضی دے فیصلے کر ساڈا لاج لجاون ویکھیں. تیرے نا تو آصف زندگی اپنی ویلا وانگ حکامن ویکھیں. تے ایسا یاراں دل بر یاراں دے ساڈا سنگت نبھاون ویکھیں. پوی لوڑ تا نکا جیا ساد مارے ساڈا بھاج کے آون ویکھیں. تیرے پھٹن تو پہلے درداں تو میری زندگی چانن جان آئی. تیرے پھٹن تو پہلے درداں تو میری زندگی چانن جان آئی. تہائی سٹنا تیری آنکھیاں چوں ٹور وننی جدن سینان آئی. تے ہن اکثر یار سوچیندا ہاں کیڑی گل دا آصف مان آئی. پے جمر مرندن واہ قسمت جے دیمنی آن مکان آئی. دوڑا جی کہ میں تو غربت کھو پوشاکاں لیاں گل یار پوائیاں لیراں. میں تو غربت کھو پوشاکاں لیاں گل یار پوائیاں لیراں. ارمان بھی لیراں لیراں ہن کہیں کام نہ آئیاں لیراں. تے میں آصف اپنے لگ دے تو ہن قدر لکائیاں لیراں. زندگی دے کل ہم ترکے چوں ایو چار بچائیاں لیراں. آخری قطع جناب کہ کوئی ساول نو روکن دا مچارا ہور کرنا ہاں. کوئی ساول نو روکن دا مچارا ہور کرنا ہاں. اجاں سکھ مردیاں اکھی نظارہ ہور کرنا ہاں. کوئی ساول نو روکن دا مچارا ہور کرنا ہاں. اجاں سکھ مردیاں اکھی نظارہ ہور کرنا ہاں. ممنتاں ڈھیر منیاں ہیں کئی چلے بھی کٹے ہیں. او دی خاطر میں آصف استخارہ ہور کرنا ہاں. فقط وسلم. اس نو پاک کے آصف وعدہ کہندا ہے سچی گل منہ تے آمنی اوکھی.